ہاں جی استاد جی، چس آئی اے؟ زندہ باد مبشر سنگھ، زندہ باد۔ ہاں جی، ایہہ وی کوئی طاقت والی چیز اے۔ اچھا، اچھا۔ پورا پنڈ جیہڑا نا اوہ ولاگ بناندا اے۔ پورا پنڈ جیہڑا موبائل آپ کے لگا رہندا اے۔ ہاں بھائی جان، سپورٹ دی نہ تسی ٹینشن لو، جیکر اوہناں مینوں سپورٹ نہ چکی آ نا اوہ تاں۔ اچھا۔ تے اج تہانوں سپورٹ کرن صحیح اے۔ صحیح اے۔ پکدے نیں پئے جناب میری مٹھے چاول نیں۔ نہ جی۔ صحیح گل اے۔ السلام علیکم۔ ہاں جناب، کیہ حال اے؟ ٹھیک او؟ ہاں جناب، اج دی ویڈیو شروع کرنے آں۔ تے ٹائم تقریباً 4 دا وج گیا پچھلے ٹائم دا۔ تے میں ہن ای شروع کر دینے آں۔ تے ایہہ پنڈ دا جناب ویو اے۔ ہیں؟ اج لائٹنگ شائٹنگ ہو رہی اے۔ کیہڑی مسجد اے؟ ایس مسجد؟ بڑے خصوصی بیان اے خالد مصطفائی صاحب دا۔ اچھا۔ تے بڑی وڈی محفل اے اج۔ ایہہ صحیح اے، تے کوئی لنگر شنگر وی ہے نا کہ نئیں؟ شاہی چنے پکدے نیں پئے جناب میری، مٹھے چاول نیں۔ نہ جی۔ صحیح گل اے۔ اچھا۔ چلو آ جاؤ ادھر میاں صاحب۔ کوئی گڈی آ رہی، گھوڑے ہیں۔ ہاں جی، آ جناب نکے لگے نیں چڑی چکا کھیڈن۔ ایہہ بھیڑے نیں نکے وی۔ ہاں، کیہ ہویا؟ ایہہ چڑی ٹٹ وی گئی اے۔ اوہو، ایتھے مار۔ کنے دی آندی جے؟ 150 دی۔ اوہو، 150 دی آندی؟ جی ہاں۔ صحیح ہو گیا۔ ہاں جی استاد جی، سناؤ کیہ حال؟ سناؤ۔ ہاں؟ ٹھیک ٹھاک۔ اسی ویہلے ہو کے کھڑے آں پل اپنے تے، سناؤ۔ ٹھیک ٹھاک۔ چلو چلیے، تہانوں پھرا ٹرا لیائیے اک جگہ تے۔ کتھے جانا جی؟ بہت زین تہانوں دسنے آں، کیوں ساڈا ڈر لگدا۔ چلو۔ او یار، شام ہو گئی، اک دو کم ضروری اے وی کرنے۔ ہاں؟ بس آ رہے آں۔ گھنٹہ اک سارا دینا بس۔ صحیح، پکی گل اے؟ پکی گل۔ چل، اک واری میں گھروں نہ آواں۔ میرا دل اے ہن ای آ جاؤ، چنگا تے ایہہ گل۔ ہاں جی جناب، بھائی نا دھکے نال بہا لیا، آہندے نیں تہاڈے نال کھڑنا ای کھڑنا اے۔ ہن ویکھو پتہ نئیں کتھے کھڑدے نیں، جانا کتھے جے یار، صحیح صحیح گل دسو۔ اوہ تہانوں دسنے آں نا۔ کم کی اے، کم کی اے؟ کم اے، نکا جیہا کم اے، کوئی نئیں ایڈا وڈا کم۔ صحیح، جانا کتھے جے؟ ایہہ بس آئے تے گئے، تہانوں پتہ لگ جائے دا، اوتھے اپڑ کے تہانوں پتہ لگے دا، دس چھڈاں۔ اچھا۔ ویکھنے والے نوں پتہ لگ جائے دا۔ چلو صحیح اے جناب، ہن جانے آں تے ویکھنے آں کتھے کھڑدے نیں، کی نظام اے۔ ہاں جی جناب، دلاں والے پہنچ رہے آں تے بھائی ہوری ایہہ وی گل نئیں دس رہے، سدھی گل نئیں دس رہے ہن۔ تے بھائی جان صحیح دس چھوڑو کتھے چلے او یار، مینوں قسم بڑی ٹینشن بنی اے۔ یار، ٹینشن دی کیہڑی گل اے یار؟ ایہہ جا رہیا اے نئیں نا منڈی نئیں جیہڑا، ہاں۔ مطلب جانا اے کہ بندے نے پیپر پاتھ پڑھانے تے اورا واپس۔ صحیح ہو گیا۔ تے ایہہ جا رہے آں بس، تھوڑا جیہا ای رہ گیا۔ ہاں جی جناب، بھائی ہوری آکھ رہے نیں دیونے منڈی جانا اے۔ تے ویکھ لو حساب لا لو، اوتھوں باہر نیں آہندے نیں اتھوں سیکل تک نہ جانا اے، کم آون جان کرنا اے۔ ہن خیر اے، ہن چلنے آں دیونے منڈی، اوتھے کوئی نا پیپر لینے نیں، باہروں آئے نیں ایہناں دے، اوہ لائے فیر پچھاواں دے۔ دینے۔ تے جناب بھائی ہوری نا یوٹیوبر نیں، تے ایہناں دی I D وی تہانوں دسنے آں، تے آپوں دسدے نیں۔ ہاں جناب، کی I D تہاڈی؟ ساڈی I D جے تابش ولاگ۔ ہاں، ایہہ تابش ولاگ۔ جی، آپاں اچھا۔ تے آہ بھائی ایہناں دی جیہڑی یوٹیوب دی I D, اوہدا ناں اے تابش ولاگ۔ تے جاؤ تے ویڈیو شیڈیو ویکھو جا کے جناب۔ تے بھائی سپورٹ شپورٹ کریو۔ ہاں بھائی جان، سپورٹ دی نہ تسی ٹینشن لو، جیکر اوہناں مینوں سپورٹ نہ چکی آ نا اوہ تاں۔ اچھا۔ تے اج تہانوں سپورٹ کرن صحیح اے۔ صحیح اے۔ ہاں، تے میرے جیہڑے ویو ہوندے نیں، چار پنج ہوندے نیں، تے تہاڈے وی سمجھ لو اینے کو آ ای جاندے چار پنج ویو، صحیح اے۔ چلو، چار پنج وی آ جائے، بڑی گل۔ ہیں؟ چار پنج وی آ جاندے، بڑی گل اے۔ ہاں، صحیح ہو گیا۔ ہاں، صحیح۔ واہ جی واہ، بھائی سپورٹ کروان آئے جے جی، آکھیو نا سپورٹ کرن کو مینوں۔ جی ہاں، تے کرم والے مینوں کنے کو نا سپورٹ نہ چکے اے۔ تینوں کنی کوئی دیر ہوئی اے تے مہینہ میں آ تیری جیہڑے نا ویڈیو تے ویو شیو صحیح پیندے نیں۔ اللہ۔ تے اگر لگا رہو، ان شاء اللہ تعالیٰ اک دن کامیاب ضرور ہوویں گا، تینوں ویو صحیح پیندے نیں۔ اچھا۔ سانوں تے دو ویو وی نئیں آندے۔ اللہ۔ ماشاءاللہ چنگے ویو آندے۔ کتھے یار ویو آندے نیں، اینے ویو نئیں آ رہے ہن تے ویو آئی آ رہے نیں، 20 یا 25 ویو پے رہے نیں۔ تے شروع شروع چ اینے بہت ہوندے نیں کہ اچھا، بہت ہوندے نیں۔ پہلے 1 ملین، 2 ملین پے جانا جی۔ بس صحیح۔ کرنی اے تاں۔ نئیں یار، میں چاہنا کوئی 100 کو ویو آ جائے نا میری ویڈیو، میں بڑا خوش ہو جانا۔ تے کوئی مشکل ہے۔ تے ایہہ عوام آکھدی رہندی یار کہ پاگل ہو گیا وے، ویڈیو پئے بناندے، ایہہ تے اوہ۔ ہاں، تے کی آکھدے او تسی، عوام دے بارے کی آکھنا چاہندے او؟ عوام دے بارے کی آکھنا، اوہ نہیں، اک اوہ بھائی ہوری گئے نیں، اوہدا ناں زین دے وڈے بھائی دا کی ناں اے؟ مبشر؟ مبشر صدیق صاحب، اوہ وی آہندے نیں موبائل لا کے لبھدے تے بندے آہندے پتہ نہیں کی کردا رہندا اے۔ اچھا، اچھا۔ پورا پنڈ جیہڑا نا اوہ ولاگ بناندا اے۔ پورا پنڈ جیہڑا موبائل لا کے لگا رہندا اے۔ صحیح اے۔ اوہ پہلاں پہلاں انج کلے ای کردے تے بندے آہندے کی کردا، پاگل ہو گیا مبشر صاحب، پاگل ہو گیا۔ اچھا، اچھا۔ تے ہن آہندے نیں، "کیا حال ہے آپ کا؟ الحمدللہ ٹھیک ہیں۔" اللہ اللہ۔ تے وائرل ویڈیو نے جا رہی، اگلے فیر ٹر گئے نیں یوکے توں، دبئی توں۔ صحیح اے۔ چلو جناب، اسی وی کوشش پوری کر رہے آں۔ تے میں کہیا چلو یار، نالے ٹائم پاس سہی، تے نالے عوام نوں ماحول شول وکھانے آں اپنا، تے کی کر رہے آں، کی بنا رہے آں۔ پر کوئی نہیں مسئلہ، ہر دنیا داری نال ای ہوندی اے، بندہ گلاں کردے رہندے نیں۔ کوئی نہیں، میں کہیا چلو دیکھی جائے گی جے کوئی ہویا۔ ہاں جی جناب، ہن گھنٹہ ہو گیا سانوں ایتھے کھڑے آں۔ او یار، تے بھائی نوں فون کر رہیا، بھائی فون ای نہیں چک رہیا۔ تے استاد جی تک تے کونی نہ ہے۔ اوئے یارا، ہن چا لیندا کہ رجھے ہونا اے، کردا تے رجھیا چنگا ہونا یار، اوہنے جے آونا ہوندا فون اوہ چک لیندا تیرا۔ یار پتہ نہیں کیوں نہیں چا رہیا، چا لیندا اے، جو رجھیا ہونا کوئی تے بس۔ ہو سکدا کہ نماز پڑھدا پیا ہووے، اسی تے نماز پڑھدے کوئی نہ، اوہ پڑھدا پیا متے۔ یار ایہہ وی تے کوئی گل نہیں، قسم والی گل، بھکھ لگ گئی بڑی ڈاڈھی۔ تے اوہ روٹی وی تسی کھوانی اے سرکار، تہاڈے تے روٹی بن گئی اے، ہن ٹائم ہو گیا روٹی دا۔ تے روٹی والی گل کرو نالے۔ اچھا۔ جا۔ کتھے کھانی جے؟ ہاں، روٹی کسے ہوٹل توں کھانے آں، ہور کتھوں کھانی اے؟ روٹی کتھوں کھانی جے؟ چلو، کھا لینے آں۔ ٹھیک، اوہنوں یار فون مار سکے، میں تے قسم چک کے پیا، چاہے the phone busy ہویا، اوہنے چا لیندا۔ ہاں۔ ٹھیک اے جناب، اسی تاں ویٹ کرنے آں بھائی آوے دا، تے نالے تہانوں وکھاواں دے بھائی آ جا۔ فیر فارم شارم لے، فیر جا کھانا کھانے آں، بعد چ ملنے آں تہانوں۔ ہاں جی جناب، ساڈی ملاقات ہو گئی بھائیے نال، تے بھائی کول فارم لے لیا تے اوہ فارم دے کے ٹر گیا۔ ہاں جی، ایہی فارم اے سرکار؟ جی ہاں جی، بالکل ایہی فارم اے۔ صحیح۔ ہن چلیے گھر ول۔ واہ جی واہ، گھر ول نہیں استاد جی، روٹی کھانی اے روٹی۔ بھکھ لگی اے، باکرا کھانا اے، مٹن۔ اسی سبزے والے بندے جی، اسی سبزے والے بندے آں، باکرا کھانا جی تے اپنے پیسے دا کھانا جی۔ ساڈے کول کوئی شے او نہیں۔ چھڈ دیا کرو استاد جی، ایہہ وی تے کوئی گل نہیں، بندے کدا ٹائم ضائع ہویا اے تے ہن پیا دن سبزی کھانی اے۔ ٹائم کیہڑا، تہانوں گڈی چ بہا کے آندا اے، گڈی چ بہا کے چھڈاں دے گھر۔ نہیں، انج ہو ای نہیں سکدا۔ اسی جناب کھانا باکرا ای کھانا، نہیں کہ نہیں کھانا۔ تے جان دیو باکرے والے ہوٹل تے، تے جا کے باکرا کھائیے۔ ہے تاں سبزی والے ای او۔ اوہ نا، جے سبزی کھانی ہوندی، بندہ گھروں ای کھا لیندا۔ ہاں جی جناب، ہن جا رہے آں باکرے والے ہوٹل تے، تے جتھے فریش باکرا بناندے نیں، فریش کٹ کے اکھاں دے سامنے کٹاواں دے تے فیر کھاواں دے۔ صحیح ہو گیا۔ پتر، باکرا کھادے تے پیسے آپوں ای دے دا۔ ہیں؟ باکرا کھانی تے پیسے آپوں ای دینے نیں، میرا کوئی شے نہیں۔ او بھائی جان، پیسیاں the tension نہیں لینی آ، جا کے باکرا کھانے آں تے بعد حساب لاواں دے۔ کی کرنا، بھانڈے دھونے نیں یا پیسے دینے نیں؟ اگوں کراں دے نال۔ فی الحال اسی ساڈے ذہن باکرا، باکرا کھانے آں تے نال تہانوں وکھانے آں، ساڈے نال رہیو۔ ہاں جی جناب، باکرا، فریش باکرا۔ چیک کرو ہاں، مال مکس ہویا اے کہ نہیں۔ مڑے ہوندا اے تقریباً 8، 8:30 وجے پہنچ جانا میں، لے کے توں جانا۔ ہیں؟ ہن میں کر چھڈیا فون۔ جی جناب، ساڈے کم نرالے ای کم نیں۔ نہیں، نلی اوہدے چ وی ہوئے گی کدی۔ ہاں جی، ماشاءاللہ جناب، آ گیا ساڈا مال۔ ہاں جی استاد جی، کھا لاں دے۔ صحیح ہو گیا، چلو۔ ہاں جی، چیک کرو جناب، کیہڑا پیس چکیے۔ ایہہ ای ٹھیک اے۔ ہاں جی استاد جی، ایہہ کی چیز اے؟ ہاں جی، ایہہ وی کوئی طاقت والی چیز اے۔ چیک کرو نلی جناب۔ ہاں جی استاد جی، چس آئی اے؟ زندہ باد مبشر جی، زندہ باد۔ اللہ پاک آپ کے کھانوں میں برکت دے، اللہ پاک آپ کو زیادہ رزق دے۔ اور آج کی ویڈیو ادھر ختم کرنے آں، صبح ملاں گے اگلی ویڈیو چ۔ اپنا خیال رکھیو۔